السلام علیکم دوستو، مترو تے سجنو، ماما بھانجا دے نال میں علی اکبر کھوکھر۔ تے میں محمد اویس کھوکھر۔ اچھا دوستو، تہانوں ماما بھانجا ولاگز دی طرفوں بہت زیادہ عید مبارک۔ تے اج اسی ماما جی کول جاناں دے کی کہنا چاہندے عید دے حوالے نال۔ سجنو، مترو، بھینو تے بھراوو، جیہڑی وڈی عید ہے، ایہہ بیسیکلی ایثار تے قربانی دا ناں ہے کہ سانوں زیادہ توں زیادہ کوشش ایہہ کرنی چاہیدی ہے کہ اسی اپنے جیہڑے جنے وی دوست نیں، ساڈے بھائی نیں، اوہناں نوں وی اس عید دیاں خوشیاں چ شامل کریے۔ اوہ کسے نہ کسے وجہ توں اگر قربانی نہیں کر سکے تے اوہناں تکر اسی جیہڑا ہے ایہہ وی، کیونکہ اوہناں دی خوشی اینے نال دوبالا ہو جائے گی جس وقت اسی اوہناں دا وی چولہا گرم کراں گے، گوشت اوہناں دے گھر پہنچا کے، کیونکہ اوہناں توں ہٹ کے، کیونکہ ایہہ بہت ایڈی کمر توڑ مہنگائی دے وچ بڑے ہی لوک جیہڑے نیں اس دفعہ اوہ جیہڑے قربانی نہیں کر سکے۔ ساڈا ایہہ کم ہے کہ اسی خاص طور تے جس وقت تن ڈھیریاں بنائیے، اک اپنی، اک غریب غربا دی اور اک اپنے رشتے داراں دی، اوہدے وچ جیہڑی غریب غربا دی وچ وی اسی اوہناں نوں شامل، کیونکہ اوہناں چ وی کئی اوہ لوک ہوندے نیں کہ جنہاں گھر جانور پالے ہوندے نیں تے اوہ قربانی کر لیندے نیں۔ غریب غربا چ اسی اوہ لوک سلیکٹ کریے، اوہناں دا انتخاب کریے کہ جنہاں قربانی نہیں کیتی ہوندی، تے اپنے رشتے داراں چ وی اوہناں دا انتخاب کریے کہ جنہاں قربانی نہیں کیتی ہوئی۔ ایہہ نہ ہووے کہ اسی سرلی بالکل لسٹ بنا کے اوہناں تک مال جیہڑا نا اوہ گوشت پہنچا دئیے جنہاں کیتی ہوئی۔ اس واسطے تھوڑا جیہا ایہہ سانوں خیال کرنا چاہیدا ہے تاکہ اس چیز وچ سارے شامل ہو سکن۔